اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الذین یتبعون الرسول النبی الأمی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل یأمرہم بالمعروف وینہاہم عن المنکر ویحل لهم الطیبات ویحرم علیہم الخبائث آمنت باللہ صدق اللہ مولانا العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صلی علی سیدنا مولانا محمد مبارک وسلم الصلاۃ والسلام علیک یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا خاتم النبیین الصلاۃ والسلام علیک یا رحمۃ للعالمین الصلاۃ والسلام علیک یا جد الحسن والحسین الصلاۃ والسلام علیک یا شفیع المذنبین الصلاۃ والسلام علیک یا نورا من نور اللہ وعلی آلک واصحابک واہل بیتک یا سیدی یا محمد رسول اللہ بندہ پروردگارم امت احمد نبی دوست دار ہمایارم تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی بعد از کلام سامعین کرام اللہ رب العزت جل جلالہ وعم نوالہ دی مقدس کتاب قرآن مجید فرقان حمید دے ایک مقام تو آیا مبارکہ دا مختصر حصہ تلاوت کرن دا شرف حاصل کیتا تو آخ اللہ کے عظیم آیات بینات دا صحیح مفہوم معنی مطالب ترجمہ تفسیر تشریح سنا مندی اللہ توفیق بخشے اللہ رب العزت آج دی اے مقدس سالانہ محفل استقبال ربیع النور شریف آمد مصطفیٰ علیہ تہت و ثنا دے حوالے نال انعقاد پذیر اللہ کریم دی ذات پاک جملہ منتظمین حضرات دے اہتمام انتظام احتشام انصرام کو اللہ اپنی بلند پاک بارگاہ ربوبیت خالقیت و رزاقیت شرف قبولیت عطا فرما اور وحدہ لا شریک دی ذات پاک آقا کریم علیہ الصلوۃ تسلیم دی کامل مکمل اکمل تکمیل والی محبت عطا فرما اللہ کریم دی ذات پاک اساں سارے کو قرآن مجید دا فہم عطا فرما اور دین متین کو سمجھن دی اللہ کامل توفیق نصیب فرما مقتدر حضرات علماء کرام حفاظ کرام قرآن حضرات ثنا خان حضرات معلمین متعلمین اور پنڈال دے اندر آئمہ مساجد طلباء اساتذہ اعظام اور مختلف شعبہ زندگی تو وابستہ آقا کریم دے تمام سونے غلام اپنے محبوب صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے ذکر اقدس دی سماعت واسطے تساں تمام احباب اپنی ساری دین دی تھکاوٹ مصروفیات اور اپنے تمام معاملات کو پس پشت رکھ کے ترک کرتے ان جگہ تے تشریف گنے وے اللہ تعالی تمام دے قدم قدم تے نیکیاں اجر و ثواب عطا فرمائے اللہ کریم دی ذات پاک دے پاک محبوب صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم دی ذات اقدس آپ دی آمد دا او مہینہ بالکل قریب ہے اور شاید کہ کچھ گھنٹیاں دے بعد او سعادت عظمیٰ نال تہاڈیاں سماعتاں دے حوالے جملہ تھی ویسی کہ اج او چن نظر آ گئے جنہیں چن دی دنیا کو انتظار ہے کیونکہ سرکار مدینہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دی ذات اقدس کو اللہ دی ذات پاک نے جڑے زمین دے ٹکڑے واسطے انتخاب کیتا ہی کوئی وہ زمین دا ٹکڑا بالکل معمولی اور مختصر یہ کہنا ہے حضرت سیدی آدم علیہ السلام آپ جلے اللہ کریم دی پاک بارگاہ وچ جنت وچ مقیمن اللہ کریم دی ذات پاک نے آپ کو فرما دیتا ہی ولا تقربا هذه شجرۃ فتکونا من الظالمین آدم ہک کرا ہے جڑا شجر ممنوع ہے نا ایک کو ہاتھ نہیں لاؤنا حضرت سیدی آدم علیہ السلام کو حضرت سیدہ اماں حوا علیہ السلام آپ نے فرمایا میں کافی تمہاراں تو دے دیاں کہ تساں پوری جنت تے پھل تک کھا گدن فروٹ تک کھا گدن ثمرات تک چک گدن مگر تساں انہاں چشمیاں دے پانی تا پی گدن مگر انہاں کھانیاں دے اندر تساں سیر تا تھی گئے وے مگر ایک ایسا درخت کھڑے کہ تساں درخت دے نیڑے قریب نہیں ویندے آپ نے فرمایا میرے کو اللہ سے روکے آپ نے فرمایا میری کو ایک ایسی ہستی آئی ہے جنہیں آخری تے اگر تساں جنت دے اندر مزید درجے کو بلند چاہ دے وے تو ان جنت تا پھل کھاؤ جی
حضرت سیدی آدم علیہ السلام نے جلے پھل تناول فرمایا، خدا تعالیٰ دی ذات پاک نے فرمایا آدم میں تو کو نہ کھائی کہ تو سائیں پھل نہیں کھاونا۔ حضرت سیدی آدم علیہ السلام نے عرض کیا اللہ میں نہیں آپ کھادا میں کو انہا آکے۔ اللہ کریم دی ذات پاک نے فرمایا وال تو سائیں میں کرو تو سائیں بھی جنت تو باہر چلے ونجو اور توڑے نال ہوا بھی جنت تو باہر چلے ونجو۔ مفسرین کرام دے ڈھیر سارے اقوال این جگہ دوتے موجود ہیں، مگر کیونکہ حضرات انبیاء کرام دا معاملہ ہے اور جڑن حضرات انبیاء کرام دا معاملہ ہوئے وال انسان اپنی زبان کو استعمال کرے تو بڑا محتاط تھی تے کرے، او نہ ہوئے کہ نہیں حضرات انبیاء کرام دی شان اقدس دے اندر اگر زبان دو تو کیسا جملہ ادا تھی گیا تا ایمان تزلزل دا شکار تھی ویسے، کیونکہ چھوٹے جے بندے دے تے بحث نیوے پہ کریں دے اور چھوٹے اور معمولی انسان دی شان دے اندر تساں تعریفانہ جملے ادا نیوے پہ کریں دے، اے تا او مقتدر اور اولو العظم ہستیاں ہیں کہ جنہ اللہ نال کلام کیتے ہیں تے اللہ ہنہ نال کلام کیتے ہیں۔ بل کون انسان ہے جڑا اپنے عقل اور اپنے علم اور اپنی علمی بساط تے موافق بہ کے وہ شخص حضرات انبیاء کرام دی شان اقدس کے اندر کوئی جملہ علاوے۔ اللہ کریم دی ذات پاک نے فرمایا کدا اے نہ سوچا ہے کہ میرے نبی کلے ہیں، اے تا میں رب دی ذات پاک دا وعدہ ہے استعینوا بالصبر والصلاۃ ان اللہ معا۔ اگر کوئی شخص نماز پڑھے چا اور کوئی شخص صبر چا کرے میں تا رب ہوں دے ہی رلے ہاں، جڑا نماز پڑھ دے میں ہوں دے رلے ہاں۔ تے اللہ دی ذات پاک نے فرمایا جنہاں دے تے وحی نازل کرے نا وہ کلے ہیں، جنہاں نال میں کلام کرے نا وہ کلے ہیں۔ میں خدا دی ذات پاک اپنے انبیاء کو کلہ نہیں رکھ دا، اگر نمازی دے رلے میں آنا میں نبیاں دے رلے بھی میں رب تعالیٰ دی ذات پاک نے اپنے مقدس کلام قرآن مجید دے اندر واضح طور دے ارشاد فرمایا، آپ نے فرمایا ہوں تساں جنت چوں زمین تے اتر ونجو۔ اصل دے راز اے ہے اگر خدا جنت چ ٹکاونا چاہے ہا خدا مالک ہے، مگر اللہ کریم دی ذات پاک نے اپنے مقدس کلام کو جو سچا کرنا ہے اور قیامت تک واسطے قرآن دی حقانیت جو ثابت تھی منی ہے، ایک بھی مقام دوتے اللہ دی ذات پاک نے فرمایا انی جائلن فی الارض خلیفہ۔ اللہ نے فرمایا جڑا میں نائب بنے دا پیا نا اے میں زمین دا بنے دا پیا۔ ہن ایتھے بڑی ایک عجیب جہی گال ہے، آدم علیہ السلام راندھے جنت وچ پیان تے اللہ سے دعویٰ کر دیتا ہے زمین دا نائب بنے دا پیا۔ ہن دعویٰ کیتے نے زمین دا نائب ہے ٹکایا جنت وچ ہی نے۔ دیکھو نا اللہ کریم دی ذات پاک دے کلام دی حقانیت دیکھو نا اور رب دے قرآن دی صداقت دیکھو نا، اللہ کریم دی ذات پاک نے کیسے حسین الفاظ قرآن مجید دے اندر بیان فرمائے۔ انہاں واقعات تو اگر کوئی شخص باخبر تھی منا چاہے نا والو او بندہ اخباراں پڑھتے باخبر نہیں تھی دا، میگزینہ پڑھتے باخبر نہیں تھی دا، رسالے پڑھتے باخبر نہیں تھی دا، او بندہ کسے کہانیاں پڑھتے باخبر نہیں تھی دا۔ اگر حضرات انبیاء کرام دے واقعات اور قرآن مجید دے اسرار و رموز تو اگر کوئی شخص واقف تھی منا چاہے بل 18 سال مدرسے چلاوے اور 9 سال درس نظامی کرے، 3 سال او دورہ قرات کرے، 2 سال تخصص فی الفقہ کرے، 2 سال تخصص فی الحدیث کرے، 2 سال تخصص فی تفسیر کرے، ول ان دے نال استاد دی نظر ہوئے، ول ان دی کانڈ دیتے ان دے ابے دا ہاتھ ہوئے، ول ان دے سر دیتے مرشد دا سایہ ہوئے، ول ممبر دیتے کھڑتے آکسی کہ قرآن کیا حدیث محمد دا فرمان کیا حدیث مگر نہ تا آن گیا بندہ ہی ایک خطیب بن گیا۔ زندہ باد تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ۔ اللہ کریم دی ذات پاک نے ہی وجہ واسطے اپنے مقدس کلام قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا انہوں کیا ہے، انہیں بالاؤں کیا ہے، میری خیال ہے کسرت نال ہی نہ علاقے دے اندر محفلاں تھیندی ہیں، مگر ایک شکوا کراں چا اور ایک گلا کراں چا سارے دے سامنے کانڈ پچھوا دن بئی طرح ہوندے منہ دے تے آکھن والا سجانا ہوندے۔
اساں بڑیاں محفلاں کرنے بڑے سونے انداز بڑیاں پیاریاں محفلاں دا انعقاد کرنے بڑے عظیم خرچے کر چھوڑے نے مگر اللہ دی قسم ہے باون دا ڈھنگ اج تک نہیں آیا باون دا ڈھنگ اج تک نہیں آیا یہ چھوٹے بچے ہیں یہ اگر یہ بے وضو تھی ویسے انہاں کو کیا پتا کہ ساڈا وضو ہے یا کہنا کیونکہ پنڈال دے نیڑے تا اساں بیٹھے ہیں نا اور جڑا کچھ اساں کنٹرول کر دے بیٹھے ہونا تو ساکو پتہ ہوندا نا مگر جناب دی خدمت عرض کرنا چاہنا تو کوئی پتہ ہے جڑی محفل دے اندر تساں تشریف فرما ہی وے یہ دنیا دی کتنی اعلیٰ محفل ہے این محفل ورگی جہان دے اندر کوئی محفل کہیں نہیں وے کیا یہ محفل دے اندر سارے سامنے قرآن حدیث کو ٹچ کرنے والے اور قرآن مجید اور نبی دے فرمان دی زد دے اندر باون والے وہ بچے ہوئیں جڑے نہ سمجھ ہوئیں اساں استاداں کو نہ سمجھ تھی کہ پڑھے آسے یا اساں بچہ سارے سامنے بچے بلا دیندے وے تساں میں دی بالکل ایک سادہ جی مثال پکائی ودا وہ جلے ملین ہوئے نہ ملین پتہ نہیں تساں کیا دے وے ڈان جیتاں بج دین کتے جیتاں لڑ دین ککڑ جیتاں لڑ دین کبوتر جیتاں اڑ دین انہاں کو اساں شجاباد والے ملین آ دین یہ جڑی ملین والیاں محفلاں ہوندیاں نا اون دے اندر نہ وڈے تساں اگوں باندھ وے تے اگر تساں ہن چپ کرو اے دیکھو چاچا جی ہن باون دے انہاں کو ہن انہاں کو باون دے ہن انہاں دے جیتاں ابا بیٹھے نا تساں باون دے ہن تساں باون ہن انہاں دے جیتاں ابا بیٹھے نا میں ہناں کو ہن تھوڑا جیا اے پوتر تھی کے سمجھیندا پیا ورنہ انہاں کو میں سمجھیندا نہیں پیا میں پوتر تھی تے آدا پیا بس ورنہ میرے اندر یہ جرت کہنی مگر یہ جناب دی خدمت عرض ٹھیک ہے بظاہر میرے لفظ بڑے کوڑے ہوندے ان دے اندر کئی قسم دا کوئی شک کہنی مگر کئی دی اصلاح ہی ہوندی ہے میں کوشش کرے نا کہ کیونکہ ساری محفل دے اندر صرف اپنے تا نہیں آئے بیٹھے اگر کوئی اہل کتاب آیا بیٹھا ہوئے غیر مسلم آیا بیٹھا ہوئے ساری محفل تو کیا سبق حاصل کر دے ویسے تو کو پتہ ہے کیا تاری پوری محفل دے اندر سارے مسلمان آئے بیٹھے نبی دے غلام آئے بیٹھے اگر کہیں دا کوئی یار عیسائی ہوئے ویچ آیا بیٹھا ہوئے وال کیا کرے سو وہ کیا سبق حاصل کرے سی وہ تو آگ سی ای محفل دے اندر میں گیا مسلمانہ نے بڑا پیارا خرچہ کیتا ہویا ہے مگر نبی دا ذکر سن دے بیٹھے ہیں قرآن سن دے بیٹھے ہیں اساں تا وال اڈے گیا سے ننکانے گیا سے انہاں دے ننکانے دی حد جو ہی ٹپو سر ننگا نہیں کرنے دے سر دوتے کپڑا چکرنے دے وہ تا قرآن ہی سر ننگا سن دے بیٹھے لطف آیا مزہ آئی چس آیا نہ آیا وجہ کیا ہے یہ دساؤ ماڈلنگ کرنا نہیں نک نبوز واسطے آنے دکھاوے واسطے آنے ریاکاری واسطے آنے خدا دی قسم میں اپنی اکھاں نال جڑے واقعات ڈٹے نا وہ دل خراش ہیں نہ گفتہ بے ہیں میں جناب دی خدمت گوش گزاری نہیں کر سکتا اساں جلے تو کو کراس کرنے ہیں نا موٹر سائیکلوں دے تو تساں جلے بھجائی ودے ہوندے تے اساں اپنے وقتی پاسداری کو اپنی گاڑیاں بھجائی ودے ہونے تساں کہا کہ سگریٹ پینے ودے ہوندے وے پنڈال دے نزدیک تساں دے وے سگریٹ بکھا چھوڑیں دے وے سگریٹ مکا چھوڑیں دے وے تے کالا بیڑا تساں منہ چوں کٹ تے سٹ گتے دے وے نہ کریں دے وے کلولی نہ کریں دے وے وضو بغیر وضو تساں محفل دے اندر 6 گھنٹے محفل سنو 6 گھنٹے بعد رات دے 2 بجے کپڑے چنڈک تے آکو اج مولویاں چس نہ کیتی آئی وضو تو آکو کہنا ہے چس قرآن وچ کہنا ہے اور بابیاں تا اپنی زبان وچ آکھ دیتا یہ 1000 بار بشویم دہن بمشکو گلاب ہنوز نامے تو گفتن کمال بیادہ بیست حضرت امام عبدالوہاب شارانی سرکار کو پوچھا گیا ہے آپ نے فرمایا میرے پاک نبی دا نام کتنا عزت اللہ ہے آپ فرمایا حیا نال گنے نبی دا نام انہاں کے کی میں آپ نے فرمایا میرا رب اپنے محبوب دے نام دے تو اتنا بڑا غیرت مند ہے کہ اللہ کریم دی ذات پاک نے اپنے محبوب دے اسم مبارک دے 70,000 پردہ دیتے تھاڑے میرے مصطفیٰ کریم دا جلے اسم مبارک ہے خدا بعد اللہ شریک دی ذات پاک نے اون دوتے 70,000 پردہ دیتے اللہ اپنے محبوب دے اسم پاک دیتے 70,000 پردہ کیوں دیتے ہوئے رب دیتے پاک نے فرمایا میں کو پتہ ہی متن کوئی پلیت زبان نال میرے یار دا نا چا گھنے ہوئے پاک تے گھنے میرے یار دا نا میں خدا دی غیرت گوارا نہیں کریں دی پردے دے دے کے یار دا نا چھپے ساں اگر میرے محبوب دے نام پاک دے تو رب پردے ہٹا دیں دا تے کوئی اوم جیاں بندہ اپنی زبان دے تو میرے نبی دا نا گھندہ کہیں قبرستان ہے اللہ مردہ ہڈیاں چ نبی دے نا دی برکت نال ہوئے لے زندگی پا چھوڑے دا نبی دا نام اتنا آلہ ہے
اج بھی میرے خیال ہے جلے اساں روڈ دے تے بیٹھے نا تے مختلف اتھوں وینا لنگدیاں مختلف سکول دے ویگنا لنگدیاں رکشے لنگدے موٹر سائیکل لنگدے پک اینڈ ڈراپ دی سہولتاں موجود ہوندیاں مگر تو روڈ دے تے لبے سڑک بیٹھے پتہ لگ ویندے اے فلانے سکول دا سٹوڈنٹ ویندا پے فلانے سکول دا سٹوڈنٹ ویندا پے متھے تے لکھی وداوندے تو کو پتہ کیویں لگدا اے فلانے سکول دا طالب علم ہے کیویں پتہ لگدا وردی تو بچہ مدرسے بچہ سکول وچ ویندا پیا ہوے وردی تو تساں سنجان گھندے وے سکول ویندا پے تساں جڑے آندے پے ہوے کوئی سنجانے دا ہے محمد دے میلاد وچ ویندے پے تاری کوئی وردی کہنا آئی تاری کوئی پہچان کہنا آئی تاری کوئی سنجان گئے انہاں کو کیا پتہ ہے پھٹی چونن ویندے پن کپاہ چونن ویندے پن ڈاکے مارن ویندے پن اگو کھڑن واسطے ویندے پن کیا پتہ کیا کرن ویندے پن ساتھی کیا ساتھوں محفلہ دا انعقاد کریں دیں چاج آج تک نہ آیا نبی دا نام گھنڑا ہوئے آقا کریم دا اسم مبارک اپنی زبان تو گھنڑا ہوئے مزاتا ہے بندہ با وضو تھی تے باوے کمالے مولوی دی زبان تو جملہ نکلے تے دل تے آرے نہ چلے وہ اقبال بیٹا روندے آپ بیٹے فرمے دن دل سے جو بات نکلتی ہے اثر رکھتی ہے پر نہیں طاقت مگر پرواز رکھتی ہے آج ساڑیاں زبانیں چس مک گئی ہے آج ساڑیاں زبانیں لطف ختم تھی گئے بجائیوں کو چے کہ ایسا صرف محض ایک لالچ واسطے آنے ہیں تے تسا ہی ایک لالچ واسطے آنے ہوئے تسا بھگ کے واسطے آیا ہے ایسا پیسے واسطے آیا ہے مقصد تہاڈا ہی ختم مقصد ساڈا ہی ختم محفلہ بڑھامن تو پہلے جو مولوی بتھاڑ کر کھڑے میں کو 60,000 دے ہو مٹی سوا سروں سی تقریر ہے میرے طالب علم بیٹھن مدرسے دے طلباء بیٹھن متعلم بیٹھن میں انہاں دے قدماں وچ کھڑتے اور انہاں دے گوڈے گٹیاں کو ہاتھ لا کے عرض کرنا چاہساں اگر علم پڑھ دے نا دنیا واسطے کہ دنیا کماسوں پتر جلدی کرو تے تساں ہنے درخان بن ونجو کیونکہ تسا طالب علم برسو 18 سال پڑھتے جلے مدرسے دے اندر تسا آتے پہنچے نا تے تسا کو انہا 430 روپے دی مہار دے ملن تے درخان ہونے 1500 ودا گھن دے وے ضروری اپنا وقت ضائع نہ کرو اگر دنیا ہی کمامنی ہے ایڈے ساکو دی مہار دا ڈیلی بیس دی بنیاد دیتے ہیں ساکو 550 روپے نہیں ملدا تے انہاں کو 1500 1800 کھڑا مل دے وے وہ کچھ کماؤ ایڈے نہ پیا وائے ایڈے خسارہ ہی وے اتنیاں وڑیاں محفلوں دے انعقاد تساں لوگ کر گھندے وے مگر میں اگر تاری بستی دا تائرانہ مطالعہ کراں چا جڑے تاری مسجد امام ہیں انہاں کو تنخواہ تساں پوری کہنی وے دیندے کیا مسئلہ ہے کیا ہے ہاں چوہا ہے میں کہ مودی ہے تاری توجہ ہے آگ جاریہ یا آئل زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد ماشاءاللہ بالکل توجہ نال سننی بس طلباء دے حوالے ایک حدیث پاک حضرت سیدنا عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ سے فرمان مبارک حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ سے حضرت عمر بن خطاب سے وڈے پوتر حضرت سیدنا عبداللہ ابن عباس حضرت سیدنا عباس بن عبد المطلب آپ نبی سے سکے چاچے نے انہوں دے پتر ہیں مفسر قرآن ہیں اور جنہ قرآن مجید نبی سے موجودگی اچ لکھے حیات طیبہ دے اندر لکھے آج بھی اگر کوئی شخص مغل بادشاہ دے موجودگی دے اندر قرآن دی تفسیر لکھے وہ آخری سی مغل بادشاہ دی موجودگی قرآن دی تفسیر لکھی گئی ہے تو میں تارے کو پوچھنا چاہنا جڑا نبی دے ہونے تفسیر لکھے انہاں دی تفسیر دے اندر کہیں قسم دا کوئی شک ہے
اتنا بڑا کڑیل جوان ہے اور بڑے قد دا جوان ہے جدنا سیدنا حضرت عبداللہ ابن عباس بن عبد المطلب نبی دا سکا چاچے دا پتر ہے. حضرت سیدنا عبداللہ ابن عباس آپ دے استاد ہیں حضرت عبداللہ ابن عمر جدنا حدیث پاک گھنن واسطے ویندے ہن تا آپ دے درس تے نہ ویندے ہن آپ دی دہلیز تے چوکھٹ تے باندھے ہن. بعض دفعہ ایسا تھی ویندائی آپ سویر نال ویندے ہن تے اثر دے بعد استاد نال ملاقات تھیندی آئی آپ دروازے دی کنڈی کنا کھڑ کے دے. کئی شخص آپ دی خدمت چار کی طرح کافی دیر تک انتظار کریں دے اور مکے دی تتی لوگ دھل دیے اور تاری داڑھی دوتے گرد غبار آویں دے اور تارے منہ دوتے مٹی مٹی ہوں دیئے تسان دھوپ پچ بیٹھے رہن دے تے چوکھٹ دوتے بہ کے تسان نیندری بھی کریں دے بیٹھے آرام کر دے دے کنڈی کھڑکا کی دی کرو آکھا کرو مطلع کیتا کرو اطلاع دیتی کرو کہ میں باہر آئے بیٹھے میں کوئی حدیث دو. آپ نے فرمایا اے دسو میں حدیث گھنن وینا یا اپنے استاداں کو تنگ کرن وینا. جنہ ڈرون دے کی دے میرے در تھی ہوئے یہ وہ ڈرون نہیں جڑا وزیرستان اچھ بداؤں دے یہ سبز ریال ڈرون ہے یہ صرف کشا چھکے سی کشا سٹیں دا نہیں وے. توجہ میرے وال کرو بس اساں جلے استاد انہوں کو علم گھن دے بیٹھے ہونے نا ساری توجہ ایڈیرے نہیں کرنے دے کان دے تلو کشا آن دیئے تو سندہ مفت علی پھوت بنائی بیٹھے ہوئے مفت اچھ مل جو گیا دین تاکو کیا پتا تو نہ آنا لگا نہ ٹکا لگا تساں مسجد نماز پڑھن بیچارے تساں نہیں ویندے دے آ ونجو تے تساں محفلاں چا ویندے وے ڈو ڈو کلے محفلاں دے بھرے پن مسجد خالی ہے کہ جنے نبی دا عشق زندہ ہے نماز جنے چھٹی ہے. عشق ہی کو نہیں آدھے کہ رات تے ترے بجے تک بندہ جاگے تے فجر دی نماز بندہ مسجد چ نہ ون پڑھے. اپنے محفل دا ایک دورانیہ رکھو اپنے محفل دا ایک پیریڈ رکھو اپنے محفل دی ایک ٹائم ٹیبلنگ رکھو تاکہ محفل بھی تھی ونجے تے فجر دی نماز ہی نہ چکے. یہ محفل ہے مستحب یہ کیا ہے سب بولو سبحان اللہ میں کہنی الویندا ہاتھی بالکل کہنی چویندا اقراری کہنی میں کرویندا گواہی کہنی میں کرویندا اگر دل وچ کشا ہے تا آپ میں بولے سو مگر اے میری ایک مجبوری ہے کہ میں تاری خدمت وچ عرض پیا کرے نا یہ محفل کیا ہے مستحب نماز پڑھنا کیا ہے فرض عین اگو لفظ ہی آکھو عین فرض عین مستحب وچ اتنے بندے جلے فرض عین تھی وے سویرے ڈسائے چوکے ہیں وڈی نماز وڈی ملا دیوے 5 وقت نماز بڑی ملا دیوے 5 وقت نماز اگر تسا نماز پڑھ گی دے نا نماز دے قیام تو گھنتے نماز دے سلام تک اے میرے محمد دا ملا دیوے. میں ایک لفظ تے باس کرا انشاءاللہ میں تو کو بڑیاں دلیلاں دے سکدا مگر جناب دی خدمت اتنا کچھ عرض کرنا چاہنا دل سے جو بات نکلتی ہے اثر رکھتی ہے پر نہیں طاقت مگر پرواز رکھتی ہے. اوروں کا ہے پیام اور میرا پیام اور ہے عشق کے درد مند کا طرز کلام اور ہے کہتا ہوں وہی بات سمجھتا ہوں جسے حق نہ بلائے مسجد نہ تہذیب کا فرزند اپنے بھی خفا مجھ سے بیگانے بھی نہ خوش میں سارے ہلا ہل کو کہہ نہ سکا کند حق بات کو لیکن میں چھپا کر نہیں رکھتا دیا ہے دل خدا نے مجھ کو سمیع و بصیر. اللہ دیات پاک نے فرمایا چلے ونجو جنت تو زمین دوتے حضرت سیدہ اماں حوا علیہ السلام آپ بھی زمین ہوتے اتریا اور سیدی حضرت آدم علیہ السلام بھی زمین دوتے اترے. حضرت آدم علیہ السلام جڑے زمین دے ٹکڑے دوتے آکے اترے ہن وہ سیران دیپ دی چوٹی آئی ان دھرتی دوتے پہلے انسان نے قدم آکے رکھا ہے جڑا ہندوستان دا علاقہ ہے اور وہ سرندیپ پہاڑ دی چوٹی ہے. حضرت سیدی آدم علیہ السلام جیتے ہیں آپ نے آپ کے قدم مبارک رکھا آج تک اون پتھر دے بچو پانی سمدہ پہ اب فوراں رب دی پاک بارگاہ چارج کیتا بس نعرے دا ٹائم ختم اور نعرے دا ٹائم میں کو دو
میں اپنے نعرے دا ٹائم تو کو دیتا چا سارے کا کے سبز ریال کوڑی جو ویسن آکڑے سن پیرا جو ٹائم نعرے چ کھڑا گزر ویندا ہے نا تہاڈا وارا پانی دا کوئی بیا لوڑ گنے تو کو کاوڑ لگ دیے تے ساری تا یہ ٹھوکے تے ساری تا یہ سوا تا بھائی کوئی کہنی مگر توجہ نال بالکل سنو چا ٹائم بالکل مختصر گیا آپ حضرات دی سماعت حوالے جملہ عرض کرنا چاہ حضرت سید آدم علیہ السلام نے اللہ دی پاک برگیا چار کی تا جنت تو زمین تے بھیجے جنت تو زمین تے بھیجے تے ہی مگر دل زمین تے نہیں پیا لگدا یا جنت ہی تھائیں لہا یا ول واپس جنت بھیج اللہ دیات پاک نے فرمایا وقت مقررہ نال تا واپس تو کو جنت بھیجے سا مگر حالی تو صحیح تھاؤں رہو آپ نے اللہ دی پاک بار گیا چار کی دا اللہ ول دل نہیں پیا لگدا جنت ہی تھائیں بنا چلو سریکے چا کھانچا جنت علی چس ہی تھائیں بنا چا چلو ول دل جنت چ لگا راسی اللہ دیات پاک نے فرمایا ول جنت ہی چس بناوا جی ہاں رب دیات پاک نے فرمایا والی تو ٹور پو حضرت آدم علیہ السلام چل دے اتھائیں وان کے پہنچے جتھاں آج کعبہ ہے حضرت سید آدم علیہ السلام جلے این جگہ دوتے پہنچے تا اللہ دی پاک بار گیا چار کردن اللہ میں کو کیڑے پہاڑاں دے دامن اچ کھڑائی اللہ دیات پاک نے فرمایا کیڑے پہاڑ دے دامن آپ نے فرمایا جڑی جادو تے لہایا ہوئی چلو سبز پہاڑ تہن ساوے پہاڑ تہن گرینری تہائی کوئی ساویل تہائی کوئی درخت تہن مگر اینا پہاڑاں دے ادھے چتو سا کھڑا ہے ایڈو پہاڑیں تا سکے این پاسو پہاڑیں تا سکے این پاسو پہاڑیں تا سکے این پاسو پہاڑیں سکے اے جتنی ہوا کھڑی گھل دیئے خوشکے اور اتنی خوشکے کہ میرے یہاں لب سوک گئن میں کو پانی نہیں پیا ملتا اینا پہاڑا دے دامن اچ کیوں کھڑائی اللہ دیات پاک نے فرمایا میں رب دا حکم ہے این جا دیتے 2 رکعت نماز نفل پڑھ حضرت سید آدم علیہ السلام آر کی دا اللہ اتنا نماز تیری پاک بارگاہ تا پڑھا مگر دا ساتھ صحیح اتنا رکوایا کیوں ہے اللہ دیات پاک نے فرمایا تینیا کا جنت علی چاس بنا آپ نے فرمایا سکے پہاڑیں اتنا کتا جنت آئی اللہ فرمایا سجدہ تو چکر سجدہ تو کر جے جنت علی رونق مکے دے پہاڑاں چ نہ رکھا محمد ربی نہ آکھے حالانکہ انسانی فطرت ہے بندے دا دل گرینری والی جا دے لگ دے سرائکی چاہتے ہیں ساویل والی جا دے لگ دے مگر آدم علیہ السلام آپ جنن وانتے 2 رکعت نماز نفل پڑھی آئی نا آج جڑا کھوتا ریڑی ودا چلیں دے نا اون دا دل ہی مکے لگ دے جیڑا میرے خیال دے گنے ودا چلیں دے اون دا دل ہی مکے لگ دے تے جیڑا بندہ بالکل غریب ہے نا اون دا دل دا مدینہ ہی لگ دے یہ کاکے کو پوچھ گنو کاکا بالکل سکے پہاڑیں خشک پہاڑیں اتھاں تا کوئی سبزے دا نشانی کہنی ساویل دا نشانی کہنی مگر دل کیوں لگ کے وہ بندہ اپنی زبان اللہ دا پہ یار بیت ہے میں کو کوئی پتہ نہیں میں کہ اج جائیں تیرا دل نہ لگے جتھاں سب تو پہلے قدم ٹکا آئی باب آدم ہے اور توجہ سیدی حضرت آدم علیہ السلام اللہ دی پاک بار گیا چار کی دا اللہ اتنا 2 رکعت نماز نفل کیوں پڑھائی ہے ہون توجہ کرائے آپ نے اللہ دی پاک بارگاہ وچ یہ کچھ عرض کیتا نا رب دیات پاک نے فرمایا تے کو جواب دے ماں این جادو تے 2 رکعت نماز نفل کیوں پڑھائی جی ہاں اللہ دیات پاک نے فرمایا اے او جائے جت محمد آسی بھائی زبانے چاہتے ہیں اے زمین دا او ٹکڑا ہے جڑا میرے مصطفیٰ دی ولادت گائے تے سرائے کے چاہتے ہیں اے او جائے جت محمد جمسی تے سرکار این تشریف گین این ہی زمین دے ٹکڑے دوتے ہیں اجاں سائیں جمے نہیں سائیں آئے کہنی تے اون زمین دے ٹکڑے دیا تیاریاں تے میرے خیال دے اجاں نبی دے جمن والا مہینہ بہت اچھے ایک دفعہ والا کو چاہ اجاں نبی دے جمن آلہ مہینہ آیا کہنی مگر غلام تیاریاں کر دے بیٹھن کے مہینہ کل آیا پتہ چل گیا ای ہو کچھ تانگ رکھنا اے ساڑا اپنا طریقہ نہیں اے میرے رب دا حکم باب آدم دا طریقہ ہے اچھا صرف ہی جاد ہوتے ہیں حضرت آدم علیہ السلام نے قدم تا نہیں ٹکایا آپ نے فرمایا مولا اگر تیرے محبوب نہیں تھیں آونے نا ول میں کوئی تھیں رہائش تھی جا دو اللہ دیات پاک فرمائی تھے تو کوئی ٹکا نہیں رہندا آپ فرمایا مولا میں کتنا ٹک سا فرمایا جتھوں آئیں اڑا ہی وائیں آپ نے فرمایا مولا این جاد ہوتے میرا مکان کیوں کہنی این جاد ہوتے میری سکونت کیوں کہنی این جاد ہوتے میری رہائش کیوں کہنی رب دیات پاک فرمایا اگر ہی جاد ہوتے تو کوئی ٹکے نا ولی جاد ہی قدر موک ہوئے سے میرے خیال دے ایک بندہ کہیں دے نال ہر ویلے لگا رہا ہے نا ان دی ایک نہ ایک نہیں قدر موقع میں دیئے دے بندہ کہیں کہیں ملے دا
میرے خیال سے قدر ڈاڑھی ہوندی ہے ایویں ہے نا تے آقا دی آتے پاک نے فرمایا میرے گھر وچ آوائے پر ایک خیال کرا ہے میرے گھر وچ آتے حج پڑھائے عمرہ کرا ہے اتنا کماون واسطے رکا ہے نا آج اتھو کا کے 5 لاکھ روپیہ بھر دے عمرہ واسطے ویندے پین او کا کے ہوٹلوں دے ستے پین اسا نماز پڑھن توڑ گئے بیٹے ہیں حرام ہے او کا ہوٹل دے ستا پہ کیا ہے جنے تسا پڑھا ہوا سندا پڑھ دے مک جو گئی ہے کردا اقبال تہوا دے یہی شیخ حرم ہے جو چرا کر بیچ کھاتا ہے گلی میں بوزر ڈالا کیوں ہے چادر زہرا تے کو سمجھ آوے اقبال تے اقبال کوئی چھوٹی جہی ہستی ہے جڑا ہر بندے کو عام طریقے نال سمجھ آ ونجے اقبال اجا مادہ دودھ پیندا آئی اجا آپ دے دودھ پیمن دی مدت ختم کہنا تھا آئی آپ دے ابا جی عیسائی دے دفتر دے اندر کم کریں دیان مہینے بعد انہیں وقتی بنیاد تے آپ کو تنخواہ دیتی آپ تنخواہ گھنتے اپنی گھر آلی دے ذمہ لائی جلے تنخواہ آپ دی گھر آلی کی دیتے ہونے تے آپ دی گھر والی نے پوچھا آپ نے فرمایا کہ آنا ڈو آنے آنے ٹکے ڈو ٹکے گھنتے آن دے آوے این دفعہ تو سن ڈھیر سارے پیسے گھنتے آوے کی ڈو این آپ نے فرمایا عیسائیاں دے دفتر دے اندر کام کیتے ہیں ان وقتی بنیاد تے میں کوئی اتنے پیسے دیتے ہیں میرے بالاں دی روزی بن پوسی آپ گھر دے وچوں باہر نکلے تے چرخا کتیں دیان آپ محلے چ وڑ گئے تو کوئی بکریاں مول گھننا یا بکری مول گھنتے آپ اپنے گھر وچ بکری چ بدھی بکری باتے اپنا دودھ پلاونا چھوڑ دیتا نے تے بکری دا دودھ پلاونا شروع چا کری تو قبلہ شیخ نور محمد علیہ الرحمہ آپ نے اپنی بیوی کو پوچھا گھر والی کو پوچھا آپ نے فرمایا اے تیرا ساو این وقت تساں کسرت نال میں دے دعوتاں کہ تساں میرے بال کو اپنا دودھ نہیں پہ پی لیندے بکری دا دودھ بیٹے پی لیندے وے آپ نے فرمایا دساواں انہاں کہ جیا فرمایا جنن لقمہ حلال دا ہی نا تڑاں دا میں اپنا دودھ پلائے جنن دا لقمے چ شک ہے بال کو دودھ پلاونا چھوڑ دیتے متن میرا پتر محمد دا گستاخ نہ بنا ایڈے تنخواہ 60,000 ہے گزارا تھی میں دے جنہیں اتو 10,000 اللہ دا فضل ہی بن میں دے وہ مشین ہے اے اتلا اللہ دا فضل کیڑا ہے بچیاں کو کھویں دے حرام کھڑے وے گھندے پیران کو تویز کھڑے وے آتے کھڑے وے بچے سارے حرام دے تیگن سارا آنکھا نہیں پہ منے دے تائیں حرام کو حرام سمجھے کہ رب دی اولاد تیرا آنکھا جب تک کوئی لقمہ حلال تا پیٹ اچ کہنا رکھسی ان وقت تک ان دی عبادت قبول قرآن مجید جو کلو من طیبات ما رزقناکم واشکرو للہ ان کنتم ایاہو حافظ بیٹھن کہ والا ہوٹ پھرکاؤ بیٹھے میں کوئی پتہ لگے اگر رمضان شریف نیڑے 5-6 مہینے بعد آوانا رہا بھی آئی کچھ نا منزلہ تا پکے ہوئے نا کلو من طیبات ما رزقناکم واشکرو للہ ان کنتم ایاہو تعبدون کلو کھاؤ واشربو پیو قرآن مجید دے الفاظ ہیں قرآن مجید دے میں ڈائجسٹ رسالہ میگزینہ کڑا نہیں پڑھدا جب تک چیساں ممبر دے کھڑساں یا قرآن پڑھساں یا محمد دا فرمان پڑھساں جدن قرآن چاس نہیں پئی مقدی ضروری دنیا دی بیاں کتاباں پڑھنی اور کوشش کرو اپنے بچوں کو حلال کھواؤ والوان کے اثرات مرتب تھی سن والوان کے ساریاں عبادتہ قبول ہیں سارے تقوی قبول ہیں ساریاں ریاستہ قبول ہیں سارا زہد قبول ہے سارا نمازاں قبول ہیں سارے حج قبول ہے پیٹ چ لقمہ حرام دا کڑوے کعبے دے طواف دے کرنے میں مر ونجے بیکاری سب تو پہلے اصل چیز ہے لقمہ ایک دفعہ بات لقمہ سود دے کاروبار ہی نہ کرائے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وذروا ما بقی ان کنتم فرمایا اگر ایمان علیہ وہ سود دے نیڑے نہ پہ ونجائے کہیں ہٹ کے روڈ پہ آئی بڑھدا آگو سارے کا کے سکوٹی والے کھڑے ہوں کہ ایڈے نہ ونجو ہسا کہ کیوں انہیں کھڈا مچا پہ
بندہ کہیں چیز دو روکے روک میں دے رب روکے پرواہ ہی کہیں نہیں تری اجاں بیٹے پوچھتے ہیں سیلاب کیوں آدھے رب دا آنکھا من نہیں اجاں بیٹھا پوچھتے ہیں ملک تے زلزلے کیوں آدھے رب دا آنکھا من نہیں اجاں بیٹھا دے وہ مولویہ بل پاس تھی گئے میں کہتا نہیں چوپ دی نہ ہو سکتے اسا تو کو شروع لا دا آدھریاں سے اساں کے یا رسول اللہ دے جڑے بورڈ لے ویندے پہ نہ گرولا بیا مچانا لائے انہاں کے کچھ نہیں تیندا اساں کے سپیکر لے ویندے پہ نہ گرولا بیا مچانا لائے انہاں کے مولویاں کچھ نہیں تیندا اساں انہاں کو آکھا جمعے دی چھٹی بند کروانی تھی نہ وڈو رولو تھی منا لائے انہاں کے مولویاں کچھ نہیں تیندا انہاں قرآن مجید دے ٹیمپرنگ کرے تھی اساں انہاں کو رونو سے اپنے مقتدیاں کو انہاں کے مولویاں دے رولا تساں چپ کرو اساں انہاں کو والا کھا نبی دے فرمان دی حدیثاں کٹیندے بیٹھے انہاں کے چپ کرو مولویاں دا رولا ہے اساں کا جہاد علیاں ایتا بیٹھے کڑے نے انہاں کے چپ کرو اگو مولویاں دا رولا ہے نبی دی ختم نبوت تے حملہ کیتوں نے اساں مال رولا گھتا اساں انہاں کا چپ چکرو اوے اللہ دی قسم ہے اج او بل پاس تھی گئے اڈو ملک سیلاب نہ لڑ گئے اڈو ندی نالیاں چوں ملک ادھا لڑ گئے یہ ملک دا ٹکڑا باقی بچا پہ چاند ہے بے بارش تو بستی کریے نال پتھری بس نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری علماء حق اہل سنت لبیک لبیک یا رسول اللہ لبیک حق جلدے بنا دے لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ عورت نال عورت نکاح کر سے دیے چھوار نال چھوار اگے تھوڑی چھوار بازی تھئی کھڑی ہے میرے ہاتھ کو کلم شلم ہوندی میں سارے دے ڈی این اے کرواواں کتنے مکالے تھے کھڑے نے اجیاں کو رب دا صاحب کیوں آتے خسرے نال خسرے تے چھوڑا نال چھوار تے رنہ نال رنہ مکالا تھی وے دنیا جی وہ بیل باقی رہا دائی آنکھوں تا قرآن پڑھا چاہ میں میٹھیاں شٹیاں تقریریں بالکل کہیں نہیں کریں دا متنا کہے بھئی ایڈو اڈو والدے کاربلا وان شاید کو کاپ ٹوک چاہ میں خود سیادہ میں اگر بولے سن تو کوئی غیرت مانتا جملہ بولے سن تاکہ بیاں دے دل جو گپے اتو اٹھی تو بنین بیائی کو جنا رات کو جرلے سمین آنکھیں سہی احمد رضا بھامے نکا جیا ہمیں پر جملہ اوہ لئی جنا غیرت ماندالا ہے بندہ راوے پہ غیرت مانتا نہ راوے راوے تا محمد دا غیرت ماند غلام تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت سیدی مرشدی سیدی مرشدی سیدی مرشدی سیدی مرشدی جنہ دے ہاتھ تلے ہیں کیا تو سہیں دے حق کے جیوے سارے دے جھنڈے ہوئے اتے چاہی ودے ہوندے پی پی دا ہوئے اتے چاہی ودے ہوندے لیگ والے دے اتے چاہی ودے ہوندے بلے والے دے اتے چاہی ودے ہوندے تیر والے دے اتے چاہی ودے ہوندے ویری محمد دے نام نال ہی وے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ نعرہ حیدری ظالمہ تو قرآن مجید پڑھا ہوئے اندر تے کو پتہ لگدا اللہ قرآن مجید کیا فرمائے رب دی ذات پاک فرمائے فن کے ہو ما تاب لکم من النساء مثنا و ثلاث و رباع وان خفتم اللہ تعدلوا فواحدۃ او ما ملکت ایمانکم ذالک ادنی اللہ تعولوا واتوا النساء صدقاتهن نحلا فان تبن لکم عن شیء من نفسا فکلوه ہنیئا مریئا فن کے ہو پس نکاح کرو ما تاب لکم جڑیاں تو کو پسند آ ونجن من النساء اتھا جنس نال جنس در ذکر آئے اتھا مرد نال عورت تا ذکر پلیتا تا قرآن دے خلاف بل چا دیتا
ہر قرآن دی ایک بیعت دینا پیاں اور ایمان والا بندہ اپنے دل تے برداشت کرے تا کرے دگڑ دلہ بندہ تا ان شے کو برداشت نہیں کر سکتا انکم لتاتون الرجال شہوتا من دون النساء بل انتم قوم مسرفون کرو ترجمہ انکم لتاتون الرجال شہوتا من دون النساء بل انتم قوم مسرفون یہ تو بال سنو چاہ انکم لتاتون الرجال شہوتا من دون النساء سینے دے ہاتھ رکھ کے ہن لفظ سنا ہے فرمایا اپنی شہوت پوری کرنے واسطے رنہ کو چھوڑ کے مردہ نال شروع ہوئی وہ قرآن آگا پہ بل انتم قوم مسرفون اے اوہے لوگ ہیں جڑے حد تو زیادہ ود گئے ساڑھے 1400 سال پہلے قرآن نے ساڑھی تائی یہ مکالہ ملے سن یہ بل پاس کرے سن مگر میں خدا ہی نہ کو رد کرے سا 1400 سال پہلے آکڑے سا غلط غلطی وے حرام حرامی وے حلال حلالی وے نکاح کرنا چاہتے وے تو مذکر نال مؤنث تا کرائے مذکر مذکر دے نال کدا نہ تھی سکسی اگر جیڑھائی کرے سی بل انتم قوم مسرفون حد ٹپ سی جڑا حد قرآن حدیث دی ٹپے دائرہ ایمان تو خارج کیا کرا شومی قسمت ٹائم پورا تھی گئے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین سرمایہ اہل سنت حضور صاحبزادہ